جدوں دھپ لگدی اے نا، اک رنگ خشک ہوندا تے اوہ اصلی رنگ باہر نکل آؤندا۔ جیہڑا رنگ ہوندا اے نا، دھپ لگن دے نال خشک ہو کے جیہڑا پیور تے جینوئن رنگ ہوندا اے نا، اوہ باہر نکل آؤندا۔ تے گل کرن دا مقصد ایہہ کہ تسیں جدوں تہانوں کوئی چھڈ جاوے نا یا بدل جاوے، تے پریشان تے ٹینشن نہ لیا کرو، کیونکہ اوہ ظاہر ہو جاندا ہوندا اے جیہڑا کچھ اگلا بندہ تہاڈے کولوں چھپا رہیا ہوندا، تے اوہدا ظاہر ہونا وی لازمی ہوندا اے، کیونکہ تہاڈی زندگی دے وچ، حیاتی دے وچ سکون چنگی طرح آ جاندا۔ جدوں اک بندہ بدل جاندا نا، تے جیہڑا کچھ اوہدے دل دے وچ ہوندا، اوہ چھپا رہیا ہوندا تہاڈے نال، تہاڈے کولوں لکو رہیا ہوندا، تے اوہ باہر آ جاندا۔ اس کر کے تہاڈے تے وی تھوڑا جیہا رت جلدی بدل جاندی اے، جلدی تہانوں اپنے پیراں تے کھڑیاں ہون دا موقع مل جاندا، کیونکہ اوہ بدل گیا ہوندا تے اوہ ظاہر ہو گیا ہوندا۔ تے کوشش کریا کرو، جیہڑا بدل جاوے، اوہدی ٹینشن نہ لیا کرو۔